جرے باغ دی چھاں تلے بیٹھی این دے مالی دا ذکر نہ کراں تو میں عبادت مکمل نہ کر سکساں جائے باغ رادھے اور اپنی ساری محنت دی پاک ان دے سر تے رکھیے حضور دا عاشق جائے بے لوس بلا لوس ونتے میرے نبی دے در در تے گھر گھر ونتے میلاد کی دینے سے پنجا شاگرد نال ہونا ادب منتقل کرے دا انہیں دے دلی دے ویچ حضور دا عشق منتقل کرے دا صوفی فیض محمد سارے آکو جا دلچسپ رحمت اللہ آیا اللہ جا کروڑ حرام کاؤنے سے یہ انہیں دی محنت ہے اپنی محنت دی پوری پگ وقت تو خوش نصیبی تے کوئی ہو جا ہم سایہ آتا فرمائے انہیں دی چھات لے بیٹھا کر صحبت جایا کر ایک نبی دا عشق منتقل تھی سے تیرے گھر کے چنگایا اسے ساری زندگی امن دے بیچا اسے میں ہونے ہی ادب دے بہوں وڈے عدیب جنہیں دی دعا دا صدقہ میں کوئی مولن نصیب تھے میرے استاد محترم پڑھیں تو پیچھے آپ حکم فرمائنے جو میں ویندہ انہوں حکم فرمائن تے ایسا انہیں کو آنکھوں تو سا دیر کرو سی انہیں کو ہو سے ضرورت کی تھی ونجنا اس نے اللہ دی امان چھومن جیرا پورے ملک دے اندر ادب دا ناروشن کتے او ساڑے عظیم شاعر ساڑے عظیم استاد ساڑی دھرتی دا مان میرے استاد محترم سہی امان اللہ عرشہ سے تشریف کے نو سے نعرے استقبال کرو چاہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی بیٹے استاد محترم ساڑے دھرتی دا عظیم مان حضور دے عاشق سائیں اکرام میترہ صاحبابی تشریف کے نین خوش آمدید عرض کرے دوسرے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میری خوش نصیبی میں آج ایجے مقام تے حاضری دا شرف حاصل تھے جنہیں استاد امیر بجدانی صاحب دے سر تے سر استاد صوفی فیض محمد دلچسپ سنگھ دی پاگے اسا انہیں دے وہ دستار دا آج تک احترام کریں اور ماشاءاللہ دانے صاحبی کہیں شکایت دا موقع نہیں دیتا جو کوئی لوگ محسوس کریں جو بھئی یہ پاگ کوئی ٹھیک جاتے نہیں ہے یہ صحیح مقام تے پاگئی ہے اور اسا انہیں احترام کریں تو ساں ٹھارتے درود پاک پڑھو چاہ میں اپنے حاضری مختصر جائیں میرے استاد دے گھرانے دا خوبصورت شاعر سارے دوستی ہیں بھرا بھی ہیں استاد بھی ہیں سین ناظر صاحب آپ ہی تشریف فرمائے تے میں مختصر شعر پڑھتے اجازت چاہنا میلاد دا مہینہ ہے میں محبتیں دا سرکار دی آمد دا جتنے زیادہ مخالف پیدا تھی اتنی میلاد دی تعداد ودی ایویں جے سینے سکھ سرکار دی ہی سکھ دے مان تے ٹور جلدا جے سینے سکھ سرکار دی ہی سکھ دے مان تے ٹور جلدا پیچھے کل کائنات ہے گھر تے ڈا رہ آپ سنیان تے ٹور جلدا جے سینے سکھ سرکار دی ہی سکھ دے مان تے ٹور جلدا پیچھے کل کائنات ہے گھر تے ڈا رہ آپ سنیان تے ٹور جلدا کیا ڈرنا موت دی منزل تو کیا ڈرنا موت دی منزل تو ایک زندگی جان تے ٹور جلدا کیا ڈرنا موت دی منزل تو ایک زندگی جان تے ٹور جلدا این جگ تو ورشد اون جگ تائیں پیچھے سینہ تاڑ تے ٹور نعرہ حیدری جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی سبحان اللہ تو سائنشکار لوگ زندہ باد میں جوڑا بلا پڑھدا پیا جو جے سینے سکھ سرکار دی ہی سکھ دے مان تے ٹور جلدا پیچھے کل کائنات ہے گھر تیرا پیچھے کل کائنات ہے گھر تیرا رہ آپ سنیان تے ٹور جلدا کیا ڈرنا موت دی منزل تو کیا ڈرنا موت دی منزل تو ایک زندگی جان تے ٹور جلدا
ہی جگ تو ارشد ہوں جگ تائیں پیچھے سینہ تان تے ٹور گل تے بے عمل ہاں پر بے سمل نمی بے عمل ہاں پر بے سمل نمی سمل کیا ہے توجہ کرے سو آج کے دے سامنے پڑھدا بے عمل ہاں پر بے سمل نمی اندی یاد سفر وچ کم ہو سے بے عمل ہاں پر بے سمل نمی اندی یاد سفر وچ کم ہو سے جیندہ کفن تے نا لکھوئی ویندہ ہندہ قرب قبر وچ کم ہو سے بے عمل ہاں پر بے سمل نمی اندی یاد سفر وچ کم ہو سے جیندہ کفن تے نا لکھوئی ویندہ ہندہ قرب قبر وچ کم ہو سے تے میرے منہ تو گرد احساف نہ کر میرے منہ تو گرد احساف نہ کر ان جان نگر وچ کم ہو سے ہے ارشد خاک مدینے دی میں کو روز حشر وچ کم ہو ہے ارشد مہربانی سے نوازے سید پر محترم بے عمل ہاں پر بے سمل نمی بے عمل ہاں پر بے سمل نمی اندی یاد سفر وچ کم ہو سے جیندہ کفن تے نا لکھوئی ویندہ ہندہ قرب قبر وچ کم ہو سے میرے منہ تو گرد احساف نہ کر ان جان نگر وچ کم ہو سے ہے ارشد خاک مدینے دی میں کو روز حشر وچ کم تے سرکار دے صدقے سکھ پاتن سرکار دے صدقے سکھ پاتن جھٹ لنگ دن شام سویر چنگے سرکار دے صدقے سکھ پاتن کیوں آنکھوں اساں اوکھے ہیں سرکار دے صدقے سکھ پاتن جھٹ لنگ دن شام سویر چنگے تے جنہ ٹھرتے سیندہ نا چاہتا اوہ لوگ لگے بہو دیر چنگے جنہ ٹھرتے سیندہ نا چاہتا اوہ لوگ لگے بہو دیر چنگے تے کیویں آنکھوں پیر چومن چاہدوں کیویں آنکھوں پیر چومن چاہدوں سدا منہ میلا اندے پیر چنگے سرکار دے صدقے سکھ پاتن سرکار دے صدقے سکھ پاتن جھٹ لنگ دن شام سویر چنگے جنہ ٹھرتے سیندہ نا چاہتا اوہ لوگ لگے بہو دیر چنگے کیویں آنکھوں پیر چومن چاہدوں سدا منہ میلا اندے پیر چنگے کائنات دے ارشد شاہیں تو اندے شہر دے منگتے ڈھیر چنگے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی ادیب اہل سنت شاعر اہل سنت امان اللہ ارشد صاحب سرکار دے صدقے سکھ پاتن جھٹ لنگ دن شام سویر چنگے جنہ ٹھرتے سیندہ نا چاہتا اوہ لوگ لگے بہو دیر چنگے کیویں آنکھوں پیر چومن چاہدوں کیویں آنکھوں پیر چومن چاہدوں سدا منہ میلا اندے پیر چنگے کائنات دے ارشد شاہیں تو اندے شہر دے منگتے ڈھیر چنگے تے جنہ نینا حسن حضور ڈٹھا جنہ نینا حسن حضور ڈٹھا ننے چندر دے نور تے تک پوندی جنہ نینا حسن حضور ڈٹھا ننے چندر دے نور تے تک پوندی جن کو بھاگن جبل مدینے دے اندی نہیں کوہ دور تے تک جنہ نینا حسن حضور ڈٹھا ننے چندر دے نور تے تک پوندی جن کو بھاگن جبل مدینے دے اندی نہیں کوہ دور تے تک پوندی تے اندے عشق تھے بے چینے دی اندے عشق تھے
سرور تے تک پوندی کہ میں ارشد دیکھ بلال دی پئی نہیں ہور قصور تے تک نعرہ تکبیر، نعرہ رسالت، جشن عید میلاد النبی، شعراء اہل سنت، جنہ نینا حسن حضور ڈٹھا ننے چندر دے نور تے تک پوندی جن کو بھاگن جبل مدینے دے اندی نہیں کو دور تے تک پوندی اندے عشق تھے بے چینے دی نہیں عیش سرور تے تک پوندی کہ میں ارشد دیکھ بلال دی پئی نہیں ہور قصور تے تک بلال دا نائے حضرت بلال دے حوالے نال ایک بند پڑھتے اجازت چاہنا پیا جو جیندی سین کو شین دا شرف ملیا جیندی سین کو شین دا شرف ملیا ہے شان کے جھی لجپال لیتی جیندی سین کو شین دا شرف ملیا ہے شان کے جھی لجپال لیتی اتراز کو سنتے رات یقی اونڈیوے وچ ہنچ بال لیتی جیندی سین کو شین دا شرف ملیا ہے شان کے جھی لجپال لیتی اتراز کو سنتے رات یقی اونڈیوے وچ ہنچ بال لیتی بل کیا تھا ات آتے سوچ ختم تھی گئی ات آتے سوچ ختم تھی گئی کر آخر عشق کمال لیتی او دونی ارشد دی نہیں تھا نہیں جے تئی بانگ بلال جیندی سین کو شین دا شرف ملیا جیندی سین کو شین دا شرف ملیا ہے شان کے جھی لجپال لیتی اتراز کو سنتے رات یقی ہوں ڈیوے وچ ہنچ بال لیتی ات آتے سوچ ختم تھی گئی کر آخر عشق کمال لیتی او تونی ارشد دی نہیں تھا جے تئی نہیں بانگ بلال لیتی جے تئی نہیں بانگ بلال